میں۔ تسی سنیا تے ہووے گا کہ مجرم جیل دی کندھ ٹپ کے باہر جاندے نیں، پر میں باہروں جیل دی السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان دی بطور ہیرو بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے چلان۔ 2 مارچ 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم چلان اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے اداکار ہن یوسف خان، متھے تے آن والی تریلی آپے تینوں تیرے سوال دا جواب دے گی۔ آسیہ، تہاڈا میرا کوئی مخول ہے؟ مصطفیٰ قریشی، تیرے مخبر دی اطلاع غلط ہے صاحب۔ کیفی، ہے تے ایسے دوست جیہڑا اج میں تینوں یاد آ گیا۔ عالیہ، ویچ کے سہاگ خرید لاں۔ چکوری، ہن دس میں کنی کُ وڈی سمگلر ہاں۔ ادیب، رکھ دتی جائے تے اوہ وی کھلو جاندا ہے بادشاہ۔ افضال احمد، تے فیر ساڈی جھولی چ اپنے سر چنگیزی، میرے دل نوں وی یقین آ جائے گا کہ میرے خانم، لاڈلا، اوئے بھین سمنی، تھلے آ کے۔ ننھا، تالش، لیکن ڈاکٹر، کہ اس گھر وچ تایا برکت۔ اس فلم دے ہدایتکار ہن مسعود بٹ۔ ایہدا میوزک دتا ہے تافو نے۔ کہانی ہے جلیل افغانی دی تے مکالمے لکھے ہن محمد کمال پاشا نے۔ کیمرہ مین عمر فاروق، شاعر خواجہ پرویز تے اس فلم دے گلوکار ہن ناہید اختر تے نور جہان۔ اس فلم دا جیہڑا بیسٹ گانا ہے، پیار میرا ٹھکراویں نہ، ایہہ اپنے دور دا سپر ڈوپر ہٹ گانا سی اور ایہہ فلم وچ وجیا سی اور پورے ملک وچ ایہہ گانا وجیا سی۔ آسیہ اور یوسف خان تے فلم بند کیتا گیا۔ پیار میرا ٹھکراویں نہ، دل نوں کھڈونا بناویں نہ۔ پیار میرا ٹھکراویں نہ، دل نوں کھڈونا بناویں نہ۔ اس فلم دے اندر یوسف خان نے اک پولیس آفیسر دا کردار ادا کیتا ہے، جیہدا نام یوسف ہوندا ہے، اور آسیہ اوہدی ملازم دی دھی ہوندی ہے، جس دا نام نجو ہوندا ہے۔ نجو تے یوسف وچ پیار ہوندا ہے، اک دوجے نال پیار کردے نیں۔ حالانکہ جیہڑی نجو ہوندی ہے، اوہ گھر دی ملازمہ ہوندی ہے، اس دے باوجود اوہ آپس وچ اک دوجے نال پیار کردے نیں۔ ننھے نے اس فلم دے اندر یوسف دے دادے دا کردار ادا کیتا ہے اور اچھی کامیڈی کیتی ہے۔ اس توں علاوہ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بادشاہ دا کردار ادا کیتا ہے۔ بادشاہ جیہڑا ہوندا ہے، اک بدمعاش ہوندا ہے۔ افضال احمد تے ادیب نے حسب معمول ولن دا کردار ادا کیتا ہے، جیہڑے سمگلر ہی ہوندے نیں اور بہت ولن وی ہوندے نیں۔ کیفی نے اس فلم دے اندر طارق دا کردار ادا کیتا ہے، جیہڑا یوسف دا دوست ہوندا ہے، آپس وچ بہت گہرے دوست ہوندے نیں۔ اور عالیہ جیہڑی ہوندی ہے، عالیہ اس فلم وچ کیفی دی بیوی ہوندی ہے۔ کہواں گا کہ تہاڈیاں لاشاں نوں غسل دین دی لوڑ۔ میرے ہتھوں میرا بے گناہ یار وی پھاہے لوا دتا ہے ایہناں نے، میری بیوہ۔ اور آغا تالش نے اک جج دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ عالیہ دا پیو ہوندا ہے اور طارق دا سسر ہوندا ہے۔ حنیف نے اس فلم دے اندر اک سیٹھ دا کردار ادا کیتا ہے۔ تے پہلوں ہی سفید ہے۔ ایہہ کہہ کے دولت دے لالچ نے اوہنوں ہن جس نوں اوہدا جیہڑا بھرا ہوندا ہے چنگیزی، اک لوفر انسان ہوندا ہے اور آپس وچ انہاں دا کوئی تنازعہ ہوندا ہے۔ اس تنازعے دے اُتے جیہڑا کرائے دا قاتل ہوندا ہے افضال احمد، اوہ اس نوں پیسے دے کے اپنے بھرا نوں قتل کرا دیندا ہے، حنیف نوں قتل کرا دیندا ہے۔ اور جدوں حنیف قتل ہوندا ہے تے طارق جیہڑا ہوندا ہے، اوہ اوتھے آندا ہے اور آلہ قتل اوہدے کولوں برآمد ہو جاندا ہے۔ اس توں پہلے جیہڑا سیٹھ ہوندا ہے، اوہ سیٹھ جس دا کردار حنیف نے ادا کیتا ہے، اوہ پولیس نوں فون کردا ہے، یوسف نوں فون کردا ہے کہ میری جان نوں خطرہ ہے۔ یوسف اوہدی کال اُتے آندا ہے تے اس وقت جیہڑا آلہ قتل ہوندا ہے، اوہ طارق دے ہتھ چ ہوندا ہے۔ یوسف اوہنوں گرفتار کر لیندا ہے تے گرفتار کر کے اوہ اوہنوں تھانے چ لے جاندا ہے اور عالیہ نوں جا کے دسدا ہے کہ اوہدے خاوند نوں قتل کر دتا ہے۔ عالیہ نوں یقین نہیں آندا۔ اوہ جاندی اے، پہلے جا کے چنگیزی نوں خریدن دی کوشش کردی اے کہ میرے خاوند نے قتل نہیں کیتا، لہٰذا توں جتنی رقم چاہویں میں تینوں دے سکدی آں۔ پر جیہڑا چنگیزی ہوندا اے، اوہ عالیہ نوں کہندا اے کہ اس دی قیمت صرف اک رات اے۔ اوہ اوتھوں مایوس ہو کے آندی اور آ کے یوسف دی منت کردی اے اور یوسف نوں کہندی اے کہ توں عدالت دے وچ طارق دے خلاف گواہی نہیں دینی۔ لیکن جیہڑا یوسف ہوندا اے، کیونکہ اوہ اک ایماندار پولیس آفیسر ہوندا اے اور اوہ ایہہ کہندا کہ جو میں ویکھیا اے، کیونکہ جیہڑا طارق اے اوہ موقع واردات توں گرفتار ہویا اور قتل دا جیہڑا ہتھیار سی اوہدے ہتھ وچ سی، اس واسطے میں عدالت نوں سچ سچ دساں گا۔ اس طرح جیہڑا کیس ہوندا اے، اوہ اس جج دی عدالت وچ چلدا اے، یعنی کہ آغا تالش جیہڑا کہ طارق دا سسر ہوندا اے، اوہدی عدالت وچ ایہہ کیس چلدا اے اور گواہ پیش ہوندے نیں، یوسف گواہی دیندا اے، اس بنا اتے طارق نوں پھانسی ہو جاندی اے۔ اور چونکہ طارق نے قتل نہیں کیتا ہوندا، اس وجہ توں جدوں اوہنوں پھانسی ہو جاندی اے تے اس توں بعد جیہڑا یوسف ہوندا اے، یوسف نوں پتہ چلدا اے کہ اس قتل دے پچھے جیہڑا سی اوہ کوئی ہور سی۔ اوہ ایہہ درخواست کردا اے اپنے آفیسر اگے کہ اس کیس نوں ری اوپن کیتا جائے تاکہ جیہڑے اوہدے دوست اتے اک دھبا لگیا اے، اس نوں دھویا جا سکے۔ اس دی درخواست اتے ایہہ قتل دا جیہڑا کیس ہوندا اے، دوبارہ اوپن کیتا جاندا اے اور اوپن کر کے تفتیش ہوندی اے اور اس تفتیش دے دوران پتہ چل جاندا اے کہ قاتل جیہڑا اے کوئی ہور اے، افضال احمد ایہدا قاتل اے۔ اس طرح کر کے عدالت تے دوبارہ کیس چلدا اے اور عدالت نہ صرف طارق نوں اس کیس توں بری کر دیندی اے، بلکہ یوسف نوں وی باعزت بری کر دیندی اے، کیونکہ یوسف تے وی الزام ہوندا اے کہ اوہنے بدنیتی کیتی اے۔ یوسف جیہڑا ہوندا اے، اپنا عہدہ چھوڑ دیندا اے اور اس طرح کر کے اوہ وی اپنے کیس وچوں بری ہو جاندا اے۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر اک پولیس آفیسر دا کردار ادا کیتا اے۔ خانم نے اوہدی دھی دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ اپنی دھی دی شادی یوسف دے نال کرنا چاہندا اے۔ اور جدوں ایہہ کیس دوبارہ اوپن ہوندا اے تے تالش نوں پتہ چلدا اے کہ میرے کول غلط فیصلہ ہو گیا اے اور اس صدمے دے دوران اوہدی موت واقع ہو جاندی اے۔ یوسف نوں جدوں پولیس گرفتار کردی اے، اوہدا دادا اس صدمے دے نال مر جاندا اے۔ اور افضال احمد تے ادیب جیہڑا ہوندا اے، اوہ جیل وچ ہوندے نیں تے یوسف خان جیل ٹپ کے، یعنی کہ جیل توں اندر جاندا اے اور جا کے اوہناں تے حملہ کردا اے اور پولیس اوہدے پچھے ہوندی اے۔ اس طرح کر کے اوہ مجرماں دے پچھے ہوندا اے، اوہناں دی آپس دی لڑائی ہوندی اے اور اس لڑائی دے دوران اوہ ساریاں نوں قتل کر دیندا اے۔ اس دوران جیہڑا بادشاہ ہوندا اے، اوہ وی یوسف نوں بچاندے ہوئے ماریا جاندا اے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بادشاہ دا کردار ادا کیتا اے، جیہڑا اک بدمعاش ہوندا اے اور سارے اوہدے کولوں ڈردے نیں۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر بڑا اچھا کم کیتا اے، یوسف خان نے بڑا اچھا کم کیتا اے اور چکوری نے اس فلم دے اندر حسب معمول اک ڈانسر دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ بادشاہ دے نال پیار کردی اے اور اپنیاں مجبوریاں دا رونا روندی اے، اپنے چھوٹے ویر جا کے دسدی اے کہ ایہناں دی خاطر اوہ سمگلنگ تے ایہہ کم کر رہی اے۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔